میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا قرآن کریم جو چند الفاظ تلاوت کیتے ادا ترجمہ سماعت فرماؤ۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک، فرمایا حبیب کریم صلی اللہ علیہ وسلم مینو تیرے رب دی قسم، فلا وربک مینو تو جو ہے نا، فلا وربک اے پیارے حبیب کریم صلی اللہ علیہ وسلم مینو تیرے رب دی قسم کوئی شخص ادوں تک مومن نہیں ہو سکتا حتی یحکموک، اے سونیا جدوں تک تینوں اپنا حاکم نہ منے۔ میرا اللہ وحدہ لا شریک ہے، ساری کائنات میرے اللہ دی محتاج ہے۔ میرا اللہ اپنی ذات اندر، اپنی صفات اندر، اپنی قدرت اندر کسے دا محتاج نہیں۔ ساری کائنات میرے اللہ وحدہ لا شریک دی محتاج ہے۔ میرا رب چاہندا تے کہہ سکدا سی میں رب العالمین مینوں اپنے رب ہون دی قسم، مینوں اپنے رحمان ہون دی قسم، مینوں اپنے رحیم ہون دی قسم، مینوں اپنے کریم ہون دی قسم، مینوں اپنے جبار تے قہار ہون دی قسم، مینوں اپنے وحدہ لا شریک ہون دی قسم۔ اگر مخلوق دے حوالے نالے تے اتنی بڑی کائنات ہے، میرا اللہ وحدہ لا شریک فرما سکدا سی مینوں مشرقین و مغربین دے رب ہون دی قسم، مینوں رب العالمین ہون دی قسم، مینوں یہ شجر تے حجر ان چیزاں دے حوالے نال میرا رب فرما سکدا سی، وہ کسے دا محتاج نہیں۔ اتنا میں ضرور عرض کراں گا کہ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا شریعت مطہرہ دا مزاج ہے اگرچہ ہر چیز دا خالق میرا اللہ ہے، ہر چیز دا خالق میرا اللہ وحدہ لا شریک ہے، مگر جدوں بھی نسبت کرنی ہے کسے رذیل شے دی نہیں کرنی، کسے پست چیز دی نہیں کرنی۔ آکھو اللہ آسمانہ دا رب ہے، زمینہ دا رب ہے، اللہ کائنات دا رب ہے، اللہ پاک آدم دا رب ہے، اللہ نوح علیہ السلام دا رب ہے، اللہ نبیان دا رب ہے، اللہ ولیان دا رب ہے، اللہ ملائکہ دا رب ہے۔ اگرچہ دیگر مخلوق ساری دا خالق اللہ ہے، مگر معاذ اللہ کدی نہیں آکھنا کتیاں دا، بلیاں دا، سوراں دا، یہ نہیں کہنا۔ اگرچہ خالق میرا اللہ ہی ہے، مگر رذیل چیز دی نسبت نہیں کرنی۔ ہمیشہ رب بلند رب ہے تے بلندی والیاں چیزاں دی نسبت کرنی۔ میرا رب ہے تے کائنات دا رب ہے، زمین و آسمان دا رب ہے۔ تو عالی مرتبہ سامعین رب چاہندا تے کہہ سکتا سی میں مشرقین و مغربین دا رب ہاں، میں زمین و آسمان دا رب ہاں، میں آدم و حوا دا رب ہاں، میں جبریل و میکائیل دا رب ہاں، مگر رب نے فرمایا نہ، فلا و ربی کا سونیا مینوں تیرے رب ہون دی قسم۔ میرا اللہ اپنی ذات اندر، میں پہلا عرض کیتا ہے، میرا اللہ وحدہ لا شریک اپنی ذات اندر، اپنی صفات اندر، اپنی ربوبیت، اپنی احدیت، اپنی سمدیت کسے شے دا محتاج، حتیٰ کہ اپنے تعارف وچ بھی کسے دا محتاج نہیں۔ اہل سنت دا عقیدہ ہے ساری کائنات کتنا کوئی جلیل القدر ہوئے، کتنی عظمت والا ہوئے، کتنی طاقت والا ہوئے، کتنا بڑا سردار ہوئے، پاویں مخلوق کو ولی ہوئے، غوث ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، جبریل و میکائیل نہیں، کائنات ارض و سماء دے اندر میرے پاک نبی تو زیادہ شان والا نہ کوئی آیا ہے تے نہ ہونا ہے، نہ کوئی ہویا ہے تے نہ ہونا ہے، ممکن ہی نہیں۔ کائنات کے اندر سب تو بڑی شان، سب تو جڑی عظمت اللہ نے عطا فرمائی اپنے پاک حبیب نو عطا فرمائی۔ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم بھی جیڑا نبی اشارہ کرے تے چند توڑ دے، جیڑا نبی اشارہ کرے تو ڈوبیا ہویا سورج بھی موڑ لے آوے، واپس لوٹا لے۔ وہ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، ایک بندہ سامنے کھڑا ہو گیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ہلاک ہو گئے، برباد ہو گئے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا کی ہویا ہے؟ عرض کی تھی سونیا جانور بھکھے مردے نے پے، زمینہ بنجر ہو گئی نے، کئی مہینے گزر گئے نے سونیا، بارش ہی نہیں ہوئی، میہ نہیں پیا۔ تے صحابی فرماندے نے کہ حالے بندہ گلاں کردا سی پیا تے پاک نبی نے ہاتھ چک لیا، کریم آقا دے ہاتھ فضا چ بلند ہوئے نے تے حالے چہرہ اقدس تے آئے نہیں تے کالے بدل آ کے وسنا شروع ہو گئے۔ ایک دن، دو دن، تین دن، صحابہ فرمانے اگلا جمعہ آ گیا، نبی دو عالم صلی اللہ علیہ وسلم ممبر تے تشریف فرمانے، دوبارہ اپنی گفتگو شروع فرمائی تو بندہ پھر کھلو گیا۔ کملی والے اب مر گئے،
ہلاک ہو گئے، برباد ہو گئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ہن کی ہویا ہے؟ عرض کیتی کملی والیا پہلا می پیندا ہی نہیں سی، 7 دن ہو گئے نے کھلوندا ہی نہیں پیا، ہر پاسے پانی پانی ہو گیا ہے، جل تھل ہو گئی ہے کملی والیا ہر پاسے۔ تو صحابی فرماندے وہ بندہ گل کردا ہے تے سونے نے انگلی چک لی، انج میرا نبی اشارہ کردا پیا، جدھر نبی دا اشارہ ہوندا ہے ادھر ہی بدل واپس پیا جاندا ہے۔ وہ نبی جڑا بدل برسا سکدا ہے، وہ نبی جڑا چند توڑ سکدا ہے، جڑا نبی سورج لوٹا سکدا ہے، جڑا نبی پتھراں کول کلمے پڑھا سکدا ہے، جڑا نبی درختاں نو بارگاہ بلا سکدا ہے، جڑی گواہی جانور بھی آ کے دیندے نے، اتنی شان، اتنی عظمت، اتنا مقام، اتنی بلندی، مگر اہل سنت دا عقیدہ ہے میرا نبی بھی اپنے ہر کمال، ہر صفت، ہر شان، ہر معجزے، حتیٰ کہ نبی نبی ہونے چ بھی اپنے اللہ دا محتاج ہے۔ یہ اہل سنت دا عقیدہ ہے، میرا نبی بھی اپنے اللہ دا محتاج ہے، اور اللہ ہوے وحدہ لا شریک جڑا مخلوق چو کسے دا محتاج ہے، ساری کائنات۔ بلکہ حضرت رومی کشمیر میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی آپ فرماندے نے آپ مکانو اچھا ہم نے بیلی تسی بھی سبحان اللہ کہہ رہے بیٹا چپ کر کے نہیں بہنا، ٹھیک نا، اتنے تھلے کر لو، چپ کر کے نہیں بہنا تو بیٹا غصے نال بھی نہیں بیٹھنا۔ میں آپ نہیں آیا، پیرا سدے آج سب آکھیا تو میں آیا، جے کوئی قصور ہے جے تو میرا نہیں جے، ٹھیک ہے نا، ان میں تو تھوڑے چیر برداشت کرنا ہے، مگر مسکرا کے ویکھیا جے میرے غصے نال کوئی نہ ویکھے، سمجھ آ گیا۔ اگے مہنگائی چوکی ہے، اتوں چول سارے لڑتے نے پے تے سانو آپس وچ غصے ہوندی کیڑی لوڑ ہے؟ ہاں تسی احساس جو رہو میرا اللہ فضل کرے گا، اس پر پریشان نہیں ہونا، آنکھوں سارے سبحان اللہ۔ حضرت رومی کشمیر رحمت اللہ تعالی آپ فرماندے نے آپ مکانو خالی اس تھی تے کوئی مکان نہ خالی، آپ مکانو خالی اس تھی تے کوئی مکان نہ خالی، وہ ہر ویلے ہر چیز محمد وہ رکھدا نت سنبھالی۔ سارے مل کے میرے نال آکھو میرا اللہ وحدہ لا شریک ہے، خالق کائنات ہے، ساری کائنات میرے اللہ دی محتاج ہے، زمین ہوے آسمان ہوے لوح و قلم کرسی عرش و فرج، حتیٰ کہ ولی غوث قطب ابدال نبی نہیں نبیاں دے سردار بھی اپنے اللہ دے محتاج نے۔ میرے اللہ دی شان ہوے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن اللہ کفوا احد، وہ تینا ساریاں چیزاں تو بے نیاز ہے، ساری کائنات تو بے نیاز ہے، اللہ الصمد، وہ مجبور نہیں، وہ تے قادر مطلق ہے، جو چاہے جدوں چاہے جویں چاہے میرا اللہ کر سکتا ہے، وہ دی شان ہے ان اللہ علی کل شیء قدیر۔ پھر کیوں نہ کیوئے ہر ویلے ہر چیز محمد وہ رکھدا نت سنبھالی، وہ دے حکم تے سورج نکلدا ہے پیا، میرے اللہ حکم دیندا ہے، چند دیاں منزلاں بدل دیاں نے، بارش برسا رہا ہے، وہ زمین تو سبزہ اگا رہا ہے، ساری کائنات کے اندر حکم میرے اللہ دا ہے، میرے اللہ دے حکم نال کائنات چل دیئے، وہ حیو قیوم ہر ویلے ہر چیز محمد
ਮੁਹੰਮਦ ਉਹ ਰੱਖਦਾ ਨਿਤ ਸੰਭਾਲੀ। ਨਾ ਉਹਨੂੰ ਗਾਉਂਦੀ ਏ, ਨਾ ਉਹਨੂੰ ਨੀਂਦ ਆਉਂਦੀ ਏ, ਨਾ ਉਹ ਥੱਕਣ ਵਾਲਾ, ਨਾ ਉਹ ਕਤਾਨ ਵਾਲਾ। ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਪਾ ਕੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ओए हर वेले हर चीज मुहम्मद ओ रखदा नित संभाली। ते अव्वल हमद सना इलाही। जो मालिक हर हर दा उस दा नाम, उस मिलके मेरे नाल आखो उस दा नाम चतारन वाला कोई मैदान ना हरदा। तो सामी ने जीवकार अर्ज करना पिया मेरा रब्बे जुल जलाल चांदा ते कह सकदा सी मैनू जमीना दे रब होण दी कसम है, मैनू आसमाना दे रब होण दी कसम है, मैनू मशरिकैनो मगरिबैन दे रब होण दी कसम है, मैनू जिहड़ा कायनात दे खालिक होण दी कसम है। मगर नहीं, रब्बे जुल जलाल ने इस आया करीमा ही फरमाया फला व रब्बिका फला व रब्बिका। ए मदीने दिया ताजदारा मैनू तेरे रब होने दी कसम। कमली वालिया मैनू तेरे रब होने दी कसम। पता लगा रब भी इस गल पे नाज करदा है मैं पाक मुहम्मद दा रब। नबी दी निस्बत नाल रब ने कसम उठाई। हजरत सैयदा उम्मुल मोमिनीन आयशा सदीका रदी अल्लाह तआला अन्हा जदों भी गल होनी ना ते पाक नबी अलैहि सलाम ने अर्ज करनी सोनिया मैनू तेरे रब होने की कसम, मुझे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के खुदा होने की कसम। ते जदों सईदा पाक हजरत आयशा सदीका रजी अल्लाह तआला ने जदों कसम करी चुकनी ते आखिर नू कायनात दे रब दी कसम ते पाक नबी फरमान समझ आ जानी अज आयशा नू कोई गल है विच, अज मेरे नाम नाल कसम नहीं सो चुकी। तो अर्ज करना पिया फला व रब्बिक या रब्बुल आलमीन वजह तू इतनी अजमत शान वाला ते नबी दी निस्बत ना मुझे तेरे रब होने की कसम। वो तो समझ आई और माफ होने की वजह है वे रब चाहता है कि जिन्ने मैनू मनना है ना वो डायरेक्ट मैनू ना मन्ने, जिन्ने मैनू मनना है वो डायरेक्ट मैनू। या अल्लाह किवें मन्निए फरमाया जिवें मैं तुहानू दसना पिया। या अल्लाह किवें फरमाया फला व रब्बिका जदों मैं आना मैं पाक मुहम्मद दा रब हां तुसां भी मैनू रब मनना तो पहला पाक मुहम्मद नू मन्नो। जे नबी नू नहीं मनोगे तो रब नू मनना मौत मेरी नहीं, रब दी बारगाह च काबिल कबूल नहीं। याद रखना बल्कि जेड़ी सूरह इखलास ते कित्थों शुरू हुंदी है कुल हुवल्लाहु अहद। सोनिया तू कह दे कुल एदा की मतलब है सोनिया तुसां फरमा दियो ते या अल्लाह तू खालिक है मालिक है कादिर है तू कह अनल अहद मैं अहद। या अल्लाह कह दे मैं अहद। रब ने फरमाया नहीं अहद मैं ही हां पर ऐलान सोने दी जुबान चो करना है। कुल कह के अपनी बात भी लब से तेरे सुनी, कुल कह के अपनी बात भी लब से तेरे सुनी। अल्लाह को क्या पसंद है गुफ्तगू तेरी। रब ने फरमाया नहीं मैं कुल हुवल्लाहु अहद मैं ते एक का मगर दा ऐलान मेरे मदीने दे ताजदार ने करना है। या रब्बुल आलमीन तू फरमा दे मैं अल्लाह मैं खालिक मैं मालिक। फरमाया ना ना जिन्ने मैनू अहद मनना है पहला लफ्ज़ कुल नू मनने ये मेरा नबी दा वसीला है। पहला नबी दी जुबान ते इत्मीनान करे नबी दे वसीले नाल अहद मनने ते तां कबूल है। नबी दे वसीले नाल मनने ते कबूल है। ते जे लफ्ज़ कुल तो बगैर पढ़े आंदा रवे अहद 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 रब आंदा मैं तेरा मनना ही नहीं।
رب تے انہوں مند ہے جڑا نبی دے وسیلے نال منے. میں قرآن کریم دی آیا کریمہ بھی تلاوت کر دینا. اے میرے رب العالمین اسی تینو رب مننا چاہنے ہاں, تینو خالق مننے ہاں, تینو مالک مننے ہاں, رازق مننے ہاں. تو حیو قیوم رب بندہ. پہلا وینج دے بندے نبی دے دور اندر سن جڑے مینوں اللہ من دے سن, مینوں رب من دے سن, مینوں حیو قیوم من دے سن, مگر میں انہاں نو مومن نہیں منیا. یا اللہ وہ قیامت فرمایا قیامت نو نہیں من دے سن, مینوں مالک یوم الدین من دے سن, مگر میں انہاں نو مومن نہیں مندا. سورہ بقرہ دے اندر میں اللہ فرماندا پیا ایسے لوگ ہون گے وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. میں دوبارہ اللہ دا قرآن پڑھنا. میرے رب نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. فرمایا ایسے لوگ ہون گے جڑے آکھن گے اے رب العالمین اسی تینو اللہ مننے ہاں, تینو مالک یوم الدین مننے ہاں, اسی قیامت یقین رکھنے ہاں, اسی جنت جہنم تے ایمان لے کے اونے ہاں. یا اللہ انہاں تینو مننے ہاں, تیریاں صفتاں نو مننے ہاں, تینو مالک یوم الدین مننے ہاں. ہونے مومن نے رب دا نانا وما ہم بمؤمنین, حالے بھی ایمان والے نہیں. یا اللہ کیوں نہیں؟ فرمایا انہاں مینوں تے مننے آئے مگر میں چاہنا وا میری چاہت دے وے. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ. رب آندا ہے نا مینوں منیا مگر میرے پاک نبی نوں نہیں منیا. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ. صرف مینوں نہ مننے, ضرور مینوں بھی مننے ورسولہ, تے میرے پاک رسول نوں مننے. صرف اللہ نو مندا رہے تو دا مننا قبول ہی کوئی. جنہ مرضی اللہ اللہ کردا رہے, جتنا مرضی سجدے تے توحید بیان کرے, انج یاد رکھیا جے. بلکہ حضرت قبلہ مفتی احمد یار خان نعیمی فرماندے نے جویں نوٹ ہوئے نا 100 دا, 1000 دا, 500 دا, او دے اوتے ہر چیز موجود ہوئے, صرف مہر کوئی نہ ہوئے کہ وہ جعلی ہوندا ہے, او دی کوئی قیمت نہیں. قائد اعظم دی تصویر بھی ہوئے, وچ تار بھی پئی ہوئے, رنگ بھی چنگا گوڑا ہوئے, ساریاں تحریراں تے لکھیاں ہون, صرف او دے تے مہر کوئی نہ ہوئے. تے لے کے دکان تے جاؤ کہندے اینو پرچا کٹو, اینو جیل دیو, جعلی چلان آ گیا. جناب یہ تے نوٹ پورا ہے کہ وہ آکھے گا جناب مہر کو نہیں. تے علماء فرماندے نے, مفتی صاحب قبلہ فرماندے نے قل هو اللہ احد, اے رب نے احدیت دوتے مور لائیے کل دی. تو احد احد کرتا رہے, مننا ادو موت میرے جدو وسیلہ ہے کل نال مننے. جے میرے نبی نو نہ مننے تیرا مننا قبول نہیں, ورنہ اللہ دے منن والے تے دنیا تے بڑے. اے تے جڑا نانک بھی آندا رہا, سکھ بھی آندے نے اول اللہ نور پایو خالق کو سب جگ دا. یہ تے سکھ بھی آندے نے اول اللہ نور پایو خالق کو سب جگ دا. تے ایتھے ہرنام سنگھ آ جا تے مومن منو گے؟ او دی پگ ویکھ لو, او دی داڑھی ویکھو, او دی تسبیح ویکھ لو, اللہ اللہ بھی کردا ہے. ہندو ویکھ لو, جڑے کچھ ہندو نے جڑے 33 کروڑ خداواں نوں من, جڑے ویدش ہندو نوں ایک خدا نوں مندے. عیسائی بھی کچھ ٹرینٹی دے قائل نے, تثلیث دے قائل نے, مگر عیسائیاں دا ایک فرقہ یہوہ وٹنسز, وہ ایکو خدا نوں مندے نے تے بائبل پڑھ دے. یہودیاں دے اندر ایک, مطلب ہر قوم دے اندر ایک فرقہ ضرور موجود ہے جڑا ایک اللہ نوں مندا, مگر ایک اللہ نوں منن دے باوجود بھی, بائبل پڑھن دے باوجود, ایک اللہ دا نام لے کے سجدے کرن دے باوجود بھی اونہ چر مومن نہیں جنہ چر نال پاک رسول نہ. ساری زندگی لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھدا رہے, جنہ چر میرے نبی نو رسول نہ مننے اونا چر دا لا الہ الا اللہ پڑھنا قبول نہیں. تو مسلمانہ پھر سمجھ آ گئی
خدا دا نام ہندو سکھ تے عیسائی بھی لیندے نے خدا دا نام ہندو سکھ تے عیسائی بھی لیندے نے او تیرے نام دے نال ہوندا نہ تارا یا رسول اللہ پر تیرے نام دے نال ہوندا نہ تارا نہیں سارے مل کے میرے نالا کو صرف اللہ کہنا مومن نہیں نال پاک نبی دی رسالت نبی دی ختم نبوت نو من دوے پر تیرے نام دے نال ہوندا نہ تارا یا پاک نبی دا نام بلند کر کے لو غلامان محمد یوں پہچانے جائیں گے غلامان محمد یوں پہچانے جائیں گے کہ معاشر میں بھی ہوگا ان کا نعرہ یا رسول اللہ یا رسول اللہ غیظ میں جل جائیں بے دینوں کے دل یا رسول اللہ کی کثرت کیجئے مل کے میرے نالا کوئی تیرے نام دے نال ہوندا نہ تارا تیرے تیرے نام تیرے نام تیرے نام تیرے نہ تارا یا رسول اللہ تو سامنے جیو قرض کرنا پیا رب نے فرمایا جن نے مینوں مننا ہے وہ مینوں جڑا میرے مینوں وحدہ لا شریک مننا چاہندا ہے مینوں احد مننا چاہندا ہے میری عبادت کرنا چاہندا ہے تے شرط کی ہے فلا وربک مطلب اے پہلا نبی نو منو پھر پاک نبی دے اللہ نو منو جے نہیں اور یہ بھی یاد رکھا جائے رب اونا چر بندے نو من دے قرآن کریم میں ایک جگہ تے میرے اللہ اپنے نبی دے صحابہ دی تعریف کر دے اور وہ نبی دے صحابہ نو اسلام میں جنہیں دی تعریف اللہ دا قرآن نہ چاہو پاک نبی دے صحابہ بڑے بڑے سردار بڑے بڑے چودھری بڑے بڑے نمبردار بڑے بڑے اونچیاں ذاتاں تے شانہ والے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ مکے دے سردار بھی نے باعزت حضرت سیدنا عمر فاروق رضی اللہ بہادر حضرت خطاب دے پتر حضرت عمر فاروق رضی اللہ بڑے جری انج ویکھ دے نا جدوں جیسے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ دی نا مچھاں تھوڑیاں بھاریاں سن تے جدوں کافر نال گل کرنی نا تے مچھاں نوں وٹ دینا آج مولوی صاحب کو رکھ رہا ہے مچھاں دے مولوی پھٹ گئے حالانکہ یاد رکھیا جی مچھ رکھنی جڑی نا بھاری مچھ ہونٹ نہ کجے ہون اے دھیان رکھیا جڑا علماء منع کر دے نا اے ہونٹ نہیں کوئی شے بندہ کھاوے تے مچھ دا جڑا وال ہے نا او کھانے پانی چ نہیں جانا چاہیے اینی کو تو بلند ہو تے ادھر پاویں اینی رکھ لو فتوی میں پیا دینا چنگے وٹ دے کے رکھو کوئی شریعت پابندی کوئی نہیں سیدنا عمر فاروق نے مچھاں جو کافر سامنے ہونا تے مچھاں نوں ہاتھ ربلا وٹ دینا نا او دی کمبڑی شروع ہو جانی تے کو تہاڈا کو عالم دی مچھاں نوں وٹ دے لے تے ایویں کتے اودے گل نہ پے جائے ساڈے تے بندے جڑے نا جڑا سب تو ماڑی قوم ہے نا تساں مولوی لب لے صحیح گل ایڈی ماڑی قوم لبی جے کوئی گل نا مولوی صاحب تے بس ساہ نہ اونچی لین تانوں تے او مولوی چاہیے لوہے دا بنیا ہوے نہ کھاوے نہ پیوے نہ کتے جاوے نہ انہوں چھٹی ہوے نہ وہ بیچارہ لیٹ ہوے گھڑی انہوں بجا رہے ممبر دے اوتے
آندے نے ساڈا مولوی بڑا ہی چنگا ہے تے جے بیچارہ کپڑے بھی پاٹے آندے سادہ بھی بڑا ہے نیک بھی بڑا ہے. یہ کیڑے قرآن دی آیت ہے جی کہ مولوی صاحب چنگے کپڑے نہیں پا سکتے؟ کوئی میں دسو تے سی. آپ تسی پاؤ جٹ 4 گھوڑے بوسکیاں ہیں تے دادا مر جائے تو جو پاٹی پرانی قمیض مولوی جو دیندے. یہ کیڑے قرآن دی آیت دا ترجمہ ہے؟ کیڑی نبی دی حدیث ہے جی چنگے کپڑے نہ پاؤ؟ میرے تے نبی علیہ السلام دی بارگاہ چ ایک بندہ آ گیا، یا سیدی یا رسول اللہ سلام عرض کیتا تے ویکھیا کپڑے بوسیدہ پھٹے پرانے. فرمایا تینوں اللہ رزق نہیں دیتا؟ عرض کی سونیا بڑا دیتا ہے. فرمایا دا اظہار کیوں نہیں کردا؟ چنگے کپڑے پا اللہ دا شکر ادا کر. یہ ساڈا پتہ نہیں فقیری نمی کتھوں لب پئی ہے کہ نہ بالکل ہر شے پاٹے پرانے کپڑے ہون مٹی دا پیالہ ہوے ہیں جی تے او جناب ناوے بھی نہ تے جی فقیر ہے وہ جی مٹی دے پیالے حضرت پانی پیندے تے حضرت دا پاویں 4 کروڑ دا بینک بیلنس ہوے. اے نواں تماشا جی سنت ہے جی مٹی دے پیالے پینا. فقیر آدمی ہے جی کہ اور برتن بھئی جے نبی نے مٹی دے پیالے پیتا ہے نا تے نبی نے جمع کر کے نہیں مٹی دا پیالہ لیا. نبی نے پہلا عرش اللہ دی راہ تے دتی ہے تے پھر مٹی دے پیالہ جو ہے وہ پایا تو او دے چ پیتا ہے. اے جعلی فقیری ہے کہ جناب گھر ہر شے ہونی تے باہر مٹی دا پیالہ بکھانا لوکاں نوں فراڈ کرنا. یہ بالکل فقیر ہو اے فقیر بیٹھے گھر بھی چنگا. دیکھو میں تم سادی مثال دے دینا. غوث پاک تو بڑا فقیر ہے وہ بولو تے صحیح ہے کو تو بڑا فقیر ہے تے غوث پاک نے جبہ ایڈا مہنگا سی چور چوری کرنا آ گیا. ایڈا مہنگا جبہ کہ چور جے پیڑا پاٹا پرانا ہوندا تے چور ہی ہوندا. یہ مطلب ہے کہ نبی دا غلام حضرت مولانا عبدالستار خان نیازی رحمت اللہ علیہ آپ مدینہ شریف گئے نا تے قبلہ والد کریم فرماندے نے تے اوتھے جا کے نا انہاں اچکن اچکن نمی جناب تے اگے ترے والی پگ بندے سن تے فرماندے انہاں ہور اونچی پگ بن. کسے نے آکھیا جناب اے سرکار دی بارگاہ ہے تسی ایتھے بڑیاں نے پگاں نے پگاں ڈگیاں ہوندیاں ہیں تیرے در پہ مانگتے تاجدار پھرتے ہیں تے حضرت سرکار دی بارگاہ تے عبداللہ خان نیازی رحمۃ اللہ فرماندے نے تبھی تو میں اتنا بن ٹھن کے آیا ہوں سرکار دیکھے غلام کتنا سونا ہے. ہمیشہ یاد رکھے جی اپنا علماء امام سونا رکھیا کرو چنگے کپڑے پوایا کرو. یہ کوئی تواڈی پنڈ پورے دی جناب ویکھو نا گھر جدوں بناندے ہو تے اندر کوئی ٹائل نہ بھی نہ لگی ہوے ڈرائنگ روم ضرور لواندے ہو پردے چنگے ٹیبل چنگی نہ کیوں جی یار پرونے تے ایتھے بہن اندر کنے ویکھے انجی گل تے یاد رکھے جویں گھر دے اندر ڈرائنگ روم ہوندا لوکی پہلا او ویندے بندہ ویندا پنڈ کیڑا چنگا ہے او مسیتے جان مولوی اگوں بالکل ہی مریتا ہوے انہاں نے جس پنڈ نے مولوی مار چھڈے او پنڈ کیویں دا ہونا ہے. مولوی تگڑا رکھیا کرو عالم چنگے کپڑے انہوں آکے مولوی جائے تو پاپا انہوں جبے شبے لے کے دیو لو جناب بن ٹھن کے لوکی آکر جیدہ امام بھی سونا ہے تو پنڈ بھی سونا ہے. تو عرض کرنا پیا ہے توجہ تو جو ہے نا پتہ جو میں کیڑی گل پہ کرنا ہے وہ لکھ لوتے ہو وہ بھول گیا وہ فلا و ربی کا سونیا میں تیرے رب ہون دی قسم رب نہیں مندا ہونا چر کسی. حضرت نبی دے صحابہ عمر فاروق ورگے سردار عثمان غنی ورگے تاجر تے علی ورگے بہادر حضرت ابو طالب دے پتر دلیر ہاشمی قریشی بڑے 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 سردار تے رب نے تعارف کی کرایا کہ اے بڑا بڑا چودھری میرے نبی دا صحابی اے سردار میرے نبی دا صحابی اے تاجر میرے نبی دا نہیں فرمایا محمد رسول اللہ والذین معہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں تو یا اللہ اگے چودھری تے سردار فرمایا نہیں ماہو میں چودراہٹ تے نمبرداریاں تے مال تے دولت نہیں ویکھنی میں ویکھنا ماہو نبی دے نال کیڑا کیڑا جدی نسبت نبی دے نال ہے او دی رب دی بارگاہ شان تے جدا نبی نال کوئی تعلق نہیں نا پاویں نمبردار ہوئے فرمایا او دے تے لعنت نبی دے دشمن رب تے اپنے نبی دی نسبت نال ویندا سی صحابہ دا تعارف بھی ہے والذین معہ
اللہ نے فرما دیتا میں اپنی ذات جڑی ہے فلا و ربک مینوں تیرے رب ہون دی قسم ہے تے تیرے غلاماں دی جڑی شان ہے تیرے غلاماں دی عظمت ہے تیرے غلاماں دی جڑی شان ہے عظمت بلندی رب دی بارگاہ صرف اے وے والذین ماہو جڑا میرے نبی دے نال ہوے انہاں دا تعارف بھی میرے نبی دے وسیلے نال جو صدیق ہے تے نبی دے صدقے جو فاروق اعظم ہے تے میرے نبی دے صدقے جو عثمان غنی ذوالنورین ہے میرے نبی دے صدقے جو تاجدار حل عطا مرتضی ہے تے میرے نبی دے صدقے جو بلال بنیا تے میرے نبی دے صدقے جو داتا علی حجویری خواجہ جمیری مہر علی جماعت علی مجدد الفیضانی جتنے اولیاء اللہ نے انہاں دی شان اے میرے نبی دے صدقے میرے نبی دے نام نے تو پتہ لگ گیا کہ بنا تیرے رب دی بنا تیرے رب دی پہچان کدی ہووے نا سارے مل کے میرے نال آکھو بنا تیرے رب دی پہچان کدی اچھی میرے نال بواز بلند آکھو بنا تیرے رب دی پہچان کدی بنا تیرے رب دی پہچان کدی ہووے نا بنا تیرے رب مہربان کدی ہووے نا بنا تیرے رب مہربان کدی ہووے نا جنوں تو پہچانے یا سیدی یا رسول اللہ جنوں تو پہچانے رب اس نو پہچان دا مدنی مدینے والا جگ سارا جان دو مدنی مدینے مدنی مدینے نہیں بڑا سوکھا لفظ ہے اپنے نبی دی عظمت بیان کرو کوئی چپ کر کے نہ بوے آنکھوں میرے نالو مدنی مدینے مدنی بیلیا پڑھ لے یار کیوں میں نے بار بار ترلے کرانا پیا اچھی آنکھوں مدنی مدینے مدنی مدینے میں بینا پہ ایک دا چہرہ بینا پہ سارے آنکھوں مدنی مدینے لا مدنی مدینے لا جاگ سارا جان دو جی جاگ سارا دو مدنی مدینے والا مدنی نے والا جاگ سارا جان دو جی جاگ سارا دو اکھیاں دی ٹھنڈ ہاں اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دو جی چین ساڈی جدی جدی دل دا چین میرے نبی دا ذکر آکھو چین ساڈی دو چین ساڈی ان کے نثار کوئی ان کے نثار کوئی کیسے ہی رنج میں ہو جب یاد آ گئے ہیں سب غم بھلا دیے ہیں اے مدنی مدینے والا مدنی نے والا مدنی مدینے والا جگ سارا ندوے جگ سارا ندوے اکھیاں دی ٹھنڈ ہاں اکھیاں دی قرۃ عینی بکا یا رسول اللہ اکھیاں دی ٹھنڈ نال چین ساڈی ندوے چین ساڈی ندا جی چین ساڈی نداو مدنی مدینے والا مدنی نے والا بدوہا دے چہرے والا بدوہا دے رے والا واللیل زلفاں والا بدوہا دے رے والا واللیل زلفاں والا مازاگ دے کاجل والا مازاگ دے کاجل والا حامیم دیا کنڈلا والا حامیم دیا
یاسین دے سہرے والا، یاسین دے سہرے والا، علم نشرہ دے سینے والا، علم نشرہ دے سینے والا، گج کی آنکھوں مدنی مدینے والا، مدنی مدینے والا، مدنی مدینے والا، جگ سارا جان دو جی، جگ سارا دو، اکھیاں دی ٹھنڈ، اکھیاں دی ٹھنڈ نال چین ساڈی جان دو جی، چین ساڈی توئی تسکین دل آرام جان، صبر و قرار من توئی، حضرت عبد الرحمن جامی فرماند نے توئی تسکین دل آرام جان، صبر و قرار من، رخ پر نور بن ماں بے قرارم، یا رسول اللہ